قرآن کریم وچ دسائے اللہ فرمے دے بندے او جیڑے ویلے قیامت آونی ہے ڈر ونجو قیامت دے زلزلے کولو سورت دا نام سورۃ الحج اللہ فرمے دے ڈر ونجو قیامت دے زلزلے کولو اللہ پاک کا کیو جیاں اوکھا زلزلہ ہے او لوگو ذرا قیامت دے زلزلے تے غور کرو اللہ پاک نے سورۃ الحج دی آیت کریمہ دے اندر قیامت دا زلزلہ دسا ہے اللہ پاک کا کہ جڑا وڈا زلزلہ ہے کہ جڑا وڈا مسئلہ ہے اللہ فرمے دے یا ایوہ الناس دنیا دے چودھریوں اور دنیا دے جاموں تے ملکوں اور دنیا کائنات دے سرداروں اور دنیا کائنات دے وڈیریوں اور دنیا کائنات دے امیروں تے غریبوں اور دنیا دے سونے تے کوجھےوں اور دنیا دے وڈیوں تے چھوٹےوں ان زلزلۃ الساعۃ شیء عظیم قیامت آونی ہے قیامت دی فکر کیوں نہیں کریں دے اور دنیا دے جٹو زمینہ دی محبت جا کے او دکانداروں دکانہ دی محبت دے اندر آ کے او جائیداد والے ہو جائیداداں دی محبت دے اندر آ کے او کائنات دے پیسے پرستو پیسے دی محبت دے اندر آ کے او وقت تے او ڈمہار کیوں بھول گئے ہو جیرے ڈمہار آونے زلزلہ ایو جیاں اوکھا زلزلہ آونے اللہ پاک کا کیو جیاں اوکھا آونے اللہ فرمے دے یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت ایو جیاں اوکھا نہیں آونے یا اللہ کیو جیاں اللہ فرمے دے او ماں او عورت او ماں جری اپنے بچے کو دودھ پلیں دی بیٹھی ہو سی او بچہ جرا جاں شیر خار بچہ ہونے او بال جرا جاں دودھ تے کھیر تے ہونے اللہ فرمے دے ماں جرے ویلے اپنے بچے کو دودھ بیٹھی پلیں دی ہو سی جرے ویلے اسرافیل نے سور پھوکنے جرے ویلے قیامت قائم ہونی ہے جرے ویلے دنیا تے زلزلہ تے حل چل مچنی ہے اللہ فرمے دے اگر ایڈو کوئی ماں اپنے بال کو دودھ پلیں دی بیٹھی ہوئے اللہ فرمے دے اے جڑے وڈی فکر ہونی ہے اے جڑا وڈا زلزلہ ہونے ماں اپنے پلاون والے دودھ پیون والے